السلام علیکم۔ اک بندہ سی، اوہنے تن چار شادیاں کیتیاں۔ 6 مہینے، 4 مہینے، بس اس توں اگے نہیں سی ٹپدا۔ اچھا۔ تے اوہ طلاق دے چھڈدا سی۔ اک بی بی نوں پتہ لگا بئی کوئی نہ کوئی بیبیاں چ وی نقص اے تے اوہ طلاق دیندا، ایویں نہیں دیندا۔ اوہنے کلے سجے کھبے کسے بی بی اگے گل کیتی، اونج میرا دل نہیں اوہدے نال نکاح کرن تے۔ پر جیہڑا اوہنے تناں چونہہ بیبیاں نوں گھال چھڈیا، پر میرا عقل ایہہ گل آہندا اوہ بیبیاں چ وی کوئی گناہ اے۔ تے میں اس ضد نال اوہدے نال نکاح کرن لگی آں بئی ویکھاں تے سہی اوہ کیہڑی چھری کوندا اے۔ اوہ بی بی نے اگے گل پہنچائی، اوہ بندے نے آکھیا ٹھیک اے۔ اوہ بندے دے دل چ ایہہ گل بئی ایہہ وی بی بی ہوئی اے، جیویں اگلیاں نوں، ایہنوں وی میں کڈھ چھڈنا۔ اوہناں دا نکاح ہو گیا۔ جس بی بی نے ایہہ ضد لائی بئی میں اونج کرانا نہیں سی، پر میں ویکھن لگی آں مسئلہ کی؟ بئی مسئلہ کی؟ اوہ ایویں نہیں طلاق دے چھڈدا، کسے نہ کسے گل نال تاں ہی اوہ کردا، اوہدا کہنا نہیں مندیاں۔ ہو گیا نکاح اس بی بی دا۔ اوہ 6 مہینیاں توں ٹپدا ہی نہیں سی۔ اخیر جیہڑی چوکھی سی نا کوئی ڈاڈھی، اوہ ہی 6 مہینے، نہیں تے چونہہ تناں چ کم مک جاندا سی۔ صحیح۔ کھوہ باہر تے واہی بنھن the time ہوندا سی اودوں، اج دے وقت نہیں سن۔ روٹیاں کھوہ تے جانیاں، دو ٹائم تے لازمی جاندیاں ہن، 12 وجے دی تے سویر دی۔ تے شام نوں چلو بندہ گھر آ کے کھا لیندا سی۔ اوہ جدوں 6 کو مہینے لنگھے نا، اوہ بندے دا نا کوئی ڈھو نہ بنے، بئی ایہنوں میں کڈھاں، نکلنا کسے گل نال۔ اوہ روٹی لے کے جدوں جائے نا پئی تے اوہنے جاندیاں نا جو کھلار لئی۔ تے چنگی بھلی جوگ ٹردی ٹردی کھلار کے نا تے اوہ جوگ نوں نا پٹھے پاسے جون لگ پیا، سدھے پاسے نہیں۔ اچھا۔ اوہ کول روٹی لے کے بیٹھی، بئی ایہہ گل کرے دی، بئی سدھے پاسے جو۔ تے میں آکھاں گا، توں کون ہونی گل کرن والی؟ چل توں وی اوسے رسے جتھے دوجیاں جاندیاں۔ اوہ جدوں پٹھے پاسے پیا جووے نا تے اوہ روٹی لے کے کول بیٹھی۔ تے اوہ بی بی کی آہندی اے، وے ڈھگیو انج جپو جیویں سائیاں دی رضا اے۔ ہاں۔ جدھروں جوندا تسیں جپ جو۔ جپ جو۔ اوہ بندہ کہن لگا، بس بھائی، کسے گل توں ہی اوہنے طلاق دینی۔ ایہہ ڈاڈھی۔ ایہہ ڈاڈھی۔ اوہدی فیر زندگی جنا تک ہے سی، اوہنوں اوہنے طلاق نہیں دتی۔ اچھا۔ اودن فیر اوہنے ایہہ سب پکا حساب لا لیا بئی اوہ بیبیاں چ وی کوئی عیب سی تے تاں اوہ طلاق لیندیاں نیں۔ اوہ جیہڑی گل اوہدے نال ہاں نال ہاں ملائے۔ اس توں اتے ہور گل ہی کوئی نہیں۔ بئی ایہہ اج آکھے جی توں سدھے پاسے جو، تے آکھے جی توں چوکھی سیانی اے۔ ہاں۔ تے اوہنے بڑے آرام نال آکھیا، اوہنے آکھیا وی ڈھگیو انج جپو جیویں سائیاں دی رضا اے۔ جیہڑے پاسے جوندا تسیں جپ جو۔ اوہنے طلاق نہیں اس بی بی نوں دتی تے اوہدا وی گویر سچا رہ گیا۔